شریف سورہ واقعہ 30 بار، سورہ مزمل شریف 100 دفعہ، سورہ رحمان 150 بار، سورہ ملک 240 بار، سورہ یاسین 310 بار، قرآن پاک 14۔ الہ العالمین میرے پاک اللہ، میرے پاک مولا، پروردگار عالم، رب العالمین، ان اللہ علی کل شیء قدیر، اے تیرے بندے، تیرے محبوب دے امتی تیرے خانے چ بیٹھ کے اپنے ہاتھ تیری بارگاہ دراز کر کے اس کلام دی برکت نو، اس کلام دی عزت نو، اس کلام دی شان نو قبول ہون تو بعد در رسول سید الابرار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دیار پاک، حضور دے صحاب، حضور دے خاندان تے قبیلہ، حضور دی ازواج نو، حضور دے نوکراں خادمہ تے خدمت گزاراں نو، جنہاں نے مکھڑا ہے مصطفیٰ بیٹھے، جنہاں نے حضور دی مجلس و محفل کیتی ہے، جنہاں حضور دے نال عمرہ حج کیتا ہے، جنہاں نبی پاک دے پیچھے عشق نال نماز ادا کیتیاں، رسول اللہ محبت نال دیدار کیتا، نبی پاک دے مسکران دے چہرے دا دیدار کر دے رہے، انہاں سارے بارگاہ تحفہ نذرانہ عقیدت پیش کرنے ہیں۔ حضرت غازی عباس رمضان، امام حسین 72 شہدائے کربلا، غوث الورا دی بارگاہ دی منظوری دے صدقے اپنے پیر و مرشد و استاد خصوص بن خصوص اجدائے کٹ دے پروگرام سیدۃ النساء فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی بارگاہ دے عقیدتاً ہدیتاً توبتاً قبولیت دبار تیری بارگاہ التجا کرنے ہیں۔ مرحومہ مغفورہ دی بخشش و نجات فرما، مرحومہ دی قبر میں جنت دا نور عطا کر، بی بی پاک فاطمہ الزہرا دی چادر تطہیر دی مرحومہ دی قبر نو چھاں عطا فرما، قبر میں جنت دا نور عطا کر، قبر کی بخشش دا پروانہ عطا کر، وہ دی صغیرہ کبیرہ غلطیاں نو معاف کر کے میرے مولا قبر میں جنت دا نور عطا فرما، بخشش و نجات فرما، رحم و کرم فرما۔ دن تیرے رب ہوندہ واسطہ ہے، اسی جتنے بیٹھے ہیں سارے ماں باپ بہن بھائی رشتہ دار خاندان قبیلہ جو کائنات کو چلا گیا ہے، تمام نو جنت وچ اعلیٰ درجہ عطا فرما، ساڈے گناہ بخش دے، ساڈیاں غلطیاں تے رحم فرما، ساڈیاں خطاواں تے پانی پھیر دے۔ اللہ آج وہ ساڈے تے بسن والی ساڈی بہن جگ تو چلی گئی ہے، کل نصیب چلی جانا ہے، ساڈے حال پہ فضل فرما، ساڈی بخشش و نجات دا رستہ کھول دے، ساڈی پاکیزگی واسطے ساڈی مدد فرما، سانو رزق حلال عطا کر، سانو سچ بولن دی توفیق دے، مدد کر میرے مولا۔ رحمت دروازے تے سوالی حاضر ہاں، سچ بولن دی توفیق نال وقت نماز پیاری پیاری سوچ عطا کر کے نمازی بنا، رزق حلال عطا کر، اس ویڑے ڈیرے نو آباد رکھی، اس مائی دیاں بچیاں نو صبر جمیل عطا فرمائی، گھر خیر کریں، بار بار التجائے قانونی ہدایت عطا فرما۔ شہید کربلا دی نماز دے صدقے، سیداتیاں دے لٹے سہاگاں دے صدقے، علی اکبر و علی اصغر، اون و محمد، ابراہیم و محمد اور جناب عباس دے کٹے بازواں دے شہید کربلا دی پیاس دے صدقے آئی دی دعا مستجاب فرما۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ بار بار التجائے مولا مرحومہ دی نجات و بخشش فرمائی، گھر والے اپنے فضل کریں، خاندان قبیلہ تیرا بیڑا بستا رہے، سارے ماں باپ نو خیر ہوئے، جنہاں دے ماں باپ زندہ انہاں نو خدمت کرن دی توفیق دے، جوان دھیاں دے نیک اسباب پیدا فرما، پتراں دے مقدر روشن کر، بیرون ملک جڑے بیٹھے انہاں دے رزق اضافہ فرما، ملک پاکستان دی سلامتی فرما، کسے غریب دا احساس رکھن والے جسے دل وچ غریب دا حق نہ کھان کی سوچ ہوئے بلکہ غریب دا حق دینا والا حکمران عطا فرما۔ اس مسجد نو آباد کیتے ہی اس آبادی دے صدقے ساڈے گھر تے دل آباد فرما۔ شاہ مرداں شیر یزداں قوت پروردگار لا غدا الا علی لا سیف اللہ ذوالفقار
سقال الحب قاصد مثالی وقلت لخمرتی ناوی تعالی وعدلانی علی سر قدیم وقلدانی آتانی سوالی بار بار التجائے ساڑھے سب حال رحم فرما مشکلات آسان فرما مشکل کشاد صدقے دعا قبول فرما رحم کر دے صلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلی آلہ و صحابہ اہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین. تمام یہ باقی فاتحہ سے پڑھو.